جنہ حضور دی زیارت کیتی ہے او امت دے وچوں سب تو بہتر شخصیات بنے اور اللہ رب العزت نے انہاں دا اتنا ایک مقام بنایا کہ آپ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، مسلم شریف دی حدیث پاک ہے، فرمایا جڑے آسمان دے ستارے ہیں اے آسمان واسطے امن دی نشانی ہے۔ کی ہے؟ امن دی نشانی ہے۔ آسمان اپنے ستاریاں ویدہ تو مطمئن ہو جاندہ ہے کہ اجے تک امن ہی ہے، اجے تک امن ہی ہے۔ امن دی نشانی ہے ستارے، کیونکہ جس ویلے قیامت آنی ہے اس ویلے اللہ رب العزت نے پہلے ستاریاں ٹکرا دینا۔ جس ویلے وہ ستارے آسمان تے نہیں رانے پھر آسمان بھی نہیں رانا، آسمان بھی پھر ختم ہو جائے۔ وہ ستارے آسمان واسطے امن دی نشانی ہے کہ اجے تک وہ دن نہیں آیا۔ فرمایا انجے یار جی آسمان واسطے، آسمان والی مخلوق واسطے ستارے امن دی علامت ہیں، تے فرمایا زمین دی مخلوق واسطے میرے رب نے، میرے صحابہ نے امن دی علامت قرار دیتی۔ جتنے تک فرمایا میرے صحابہ رانے امت دے وچ امن و امان رانے اور معاملات درست سمتل رانے، پھر جس لئے میرے صحابہ چلے جاسن فرمایا میری امت دے وہ واقعہ ہو جاسی جس نے واقعہ ہونا ہے۔ مطلب صحابہ اللہ رب العزت نے زمین واسطے امن دی نشانی بنایا۔ اور حضور علیہ السلام دی حدیث پاک ہے، ترمذی شریف دی حدیث پاک ہے، اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نو اللہ رب العزت نے آن والے وقت دیاں خبراں عطا فرمائی۔ اے حضور دی شان ہے، اجے تک وہ وقت آیا نہیں جے دے بارے حضور خبراں دے رہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت عبداللہ بن عمر روایت کر دیں کہ فرمایا ایک زمانہ اس سے گیا جہد وچ لوگ میرے صحابہ برا بلا اکسن، جیڑے امت دے سب تو اچھے لوگ ہیں انہاں بندے بیڑیاں بناؤن لگ پوسن گئے وہ نہیں ٹھیک۔ ایک زمانہ ہونے والا ہے، اس زمانے ال حضور نے نشاندہی کر دیتی، اور جس لئے وہ زمانہ آوے لوگوں ایسے فرمایا اس ویلے تواڈے اُتے کی ہے جڑے حق تے لوگ ہونے انہاں واسطے کی ہے حکم۔ فرمایا جس ویلے تسی انہاں لوگاں ویکھو جڑے میرے صحابہ نوں برا آکھدے تساں اس ویلے کی آکھنا ہے؟ فرمایا اس ویلے تساں آکھنا ہے لعنت اللہ علی شرکم، تواڈے شر دے اوتے اللہ دی لعنت ہوے، کتنا ظلم کیتا ہے۔ امت دے نیک لوگاں دے بارے گلاں کر رہے ہو کہ وہ نہ ٹھیک، صحابہ دے بارے جس وقت تسی انہاں لوگاں ویکھو کہ وہ برا آکھ رہے ہیں صحابہ نوں، حضور فرمایا پھر انہاں واسطے تہاڈا کی حکم ہے؟ تسی آکھنا لعنت اللہ علی شرکم، تہاڈے اس شر دے اوتے جس وچ تھانوں شیطان نے پا دتا ہے تہاڈے اوتے اللہ دی لعنت ہوے کہ تسی اتنا بڑا ظلم کر رہے ہو۔ عام بندے تے بہتان لائیے تے بندہ بہت بڑا گناہگار ہو جاندا ہے۔ جڑا عام بندہ ہے نا اس تے ہی اگر بہتان لا دئیے، جڑا کم اس نہ کیتا ہوے اس تے لا دئیے کہ تو اے کم کیتا ہے تے بندہ بڑا گناہگار ہو گیا۔ ایک روایت چاہیا اللہ تعالیٰ آسمان پورا اس بندے تے گرا چھٹے، ڈھا دے وے، اس بندے نے کچل دے وے، تاں بھی میرے رب دا غصہ ٹھنڈا نہیں ہوندا کہ تو میرے بندے تے انجے الزام لا دیتا ہے، انجے بہتان لا دیتا ہے۔ یہ عام بندے دا مقام ہے تے حضور دے صحابہ دا مقام کی ہے۔ جس بندے حضور دے صحابہ دے بارے گستاخی کرنی ہے، زبان دراز کرنی ہے، او دے بارے وہ ہور زیادہ اس چیز کا حقدار ہے کہ اس دیتے اللہ تعالیٰ دی پکڑ آوے، کیونکہ حضور علیہ السلام فرما چکے ترمذی شریف دی حدیث پاک ہے جڑی پچھلے جمعۃ المبارک تے بیان ہوئی۔
فرمایا جس نے میرے صحابہ نال محبت رکھنی اس نے میری وجہ تو محبت رکھنی، کیونکہ وہ میرے صحابہ ہے، وہ دے سامنے میری ذات ہونی ہے، اور جس نے میری محبت کی وجہ تو صحابہ نال محبت کرنی ہے ان میری وجہ تو پھر اپنے رب دی محبت مل جانی۔ اور فرمایا جس نے میرے صحابہ نال بغض رکھنا ہے او دے دل وچ اصل وچ میرے واسطے بغض ہونا ہے، اس بغض دی وجہ تو اس نے میرے صحابہ نال بغض کرنا ہے۔ اور فرمایا جس نے میرے نال بغض کرنا ہے پھر ظاہر ہے اس نے اپنے رب نال بھی بغض کرنا ہے، کیونکہ میں اودا نبی ہوں، اس دا محبوب ہوں۔ اور جس نے اپنے رب نال بغض رکھنا ہے فرمایا پھر اس قریب ہی پکڑیا جانا، پھر وہ بچدا نہیں۔ جیڑی قوم صحابہ دی گستاخ بنے ان سزا یہ ہوندی ہے وہ حضور دے گستاخ بھی ہو جاندے ہیں، رب دے گستاخ بھی ہو جاندے ہیں۔ اس چیز دے اوتے اسی خود بڑا سوچتے رہے کہ اے ایک چیز صحابہ دی گستاخی ہے، اے دے نال حضور دی گستاخی، اللہ تعالی دی گستاخی جڑ کیویں گئی؟ اے دی وجہ یہ ہے تسی ویکھو جیڑی زبان حضور دے صحابہ دے اوتے کھلدی پئی ہے انہاں لوگاں کولوں کدی بھی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت دیاں گلاں نہ سن سکے۔ کائنات یہ ایک بڑا کھلا اور عام چیلنج ہے انہاں دے کول حضور دی سیرت نہ سن سکے کدی۔ وہ حضور دی سیرت سنا رہے ہیں ان لوگوں کے ساڈے نبی پاک نے ان زندگی گزاری، یا حضور نو خالق کائنات نے انج ہی نوازیا ہے، یا اللہ رب العزت نے اپنے محبوب نو جو دین دتا ہے وہ اے ہے۔ نہ انہاں دے دلاں وچ حضور دی محبت ہے نہ حضور دے دین دی محبت ہے، اور او دے نال ہی انہاں لوگاں تسی ٹٹول سو ویکھ سو تے انہاں دے دل وچ اللہ رب العزت دی محبت بھی نہ ہو سو، حتیٰ کہ انہاں دیاں زباناں وچوں رب دا نام ہی بڑی گھٹ دفعہ سن سو، انہاں دیاں محفلاں مجلساں دے وچوں اللہ تعالی دی توحید دے تذکرے شاید ہی کدی کوئی کرے نہ ہو سن گے، بلکہ شرکیہ کلمات ہو سن جے وچ او اپنے آلو حب آل بیت جتنا گئے ہو سن کہ حضرت علی خدا آکھ رہے ہو سن، اور حضرت علی نبیوں تو افضل بنا کے پیش کر رہے ہو سن، اور یہ چیزاں الٹ پلٹ کر کے اور حضرت علی دے وچ اللہ تعالیٰ دی ذات دا حلول من رہے ہو سن گئے کہ وہ آ جاندی ذات اللہ تعالیٰ دی حضرت علی دے وچ۔ اور کئی ایسے بد نصیب ہیں، نیٹ دا دور ہے، ویڈیوز موجود ہیں جڑے صحابہ دے گستاخ ہیں، زباناں وچوں لفظ نکل چکے ہیں کہ انہاں اے آکھیا کہ علی اللہ نہیں، وہ خالق اللہ ہے، اللہ نے بھی علی نے بنایا ہے، نعوذ باللہ۔ شرک اپنی اس حد تے جس نے پہنچدا ہے، وہ ترمذی شریف دی یہ حدیث یاد آندی ہے کہ اللہ دے محبوب نے حق فرمایا جیڑا میرے صحابہ نال بغض رکھسی او دے سینے وچ پہلے میں محمد دا بغض ہو سی، میرے رب دا بغض ہو سی، تاں او بندہ حضور دے صحابہ دے اوتے اپنی زبان کھولدا ہے۔ انہاں لوگاں کولوں حضور دیاں گستاخیاں بھی ہوندیاں، پھر اللہ رب العزت دیاں گستاخیاں بھی ہوندیاں، تے جڑے لوگ صحابہ نال محبت رکھدے ہیں انہاں دے دل حضور دی محبت نال بھی بھر جاندے ہیں، اپنے خالق کائنات دی محبت نال بھی بھر جاندے ہیں۔ تے فرمایا جس ویلے ایسے لوگاں نوں ویکھو جڑے میرے صحابہ نوں برا آکھ رہے ہیں، ترمذی شریف دی حدیث ہے، فرمایا اس ویلے آکھیا کرو لعنت اللہ علی شرکم، تواڈے اس ظلم دے اوتے اس شر دے اوتے اللہ تعالی دی لعنت ہو، تسی اتنا برا کام کر رہے ہیں۔ اور فرمایا میرے صحابہ سارے دے سارے نورانی ہیں، سارے دے سارے ستارے آ رہے ہیں، اصحابی کن نجوم، مشکات شریف دی حدیث پاک ہے، فرمایا فَبِأَيِّهِمْ اقْتَدَيْتُمْ فَاهْتَدَيْتُمْ، جس دی اقتدا کرسو تھون ہدایت ہی لے کے دیسی ہے، تسی ہدایت پا جاؤ گے۔ میرا ایک ایک صحابی ہدایت والا ہے، جنہ صحابہ دے بارے حضور سرٹیفکیٹ دے رہے ہو، میرے صحابہ دے پیچھے لگ سو دے گمراہ نہ ہو سو، انہاں دے بارے کوئی بندہ آکھے وہ ٹھیک نہ آنو انجان او انجان، دا مطلب ہے اس اللہ دے رسول دی نہیں منی، کہانی والے دی
من لئیے کسی کہانی سنائیے انہاں جی انج کر دیتا ہو غلط بندے ہن تے دا مطلب ہے اس نو حضور دی گل چنگی نہیں لگی اعتبار نہیں سو آیا جس نو اعتبار آیا کہ اللہ دے محبوب سچ بول دے اس نو کہانی والے دی کہانی تے اعتبار نہیں ہوندا وعدہ تیری منیے یا اللہ دے محبوب دی منیے حضور تو فرما رہے ہیں میرا ایک ایک صحابی ستارے آ رہے فَبِأَيِّهِ مُقْتَدَيْتُمْ فَاتَدَيْتُمْ جیتی اقتدا کرنی ہے ہدایت پا جانی ہے تو آدھا ہے وہ ٹھیک بندے نال متکے دی گل ٹھیک ہے اللہ دے محبوب دی بات ٹھیک ہے اور اے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی یہ شان ہے اور صحابہ دے وچوں سب تو افضل صحابی نبیاں تو بعد جس نو مقام ہے وہ ہے افضل البشر بعد الانبیاء بالتحقیق تحقیق ہے خطبے دے وچ سن دے ہو پہلے اسی حضور تو بعد پہلا نام کیدا ہوندا ہے حضرت ابو بکر صدیق دا پہلا نام کیدا ہوندا ہے شوق نال بولو پہلا نام کیدا ہوندا ہے حضرت ابو بکر صدیق دا نبیاں تو بعد جس شخص نو پوری انسانیت دے وچ اعلی شرف حاصل ہے وہ حضرت ابو بکر صدیق ہے تے جیڑا بندہ اتنی بڑی شخصیت دے بارے گستاخی کرے پھر اس دے اوتے اللہ تعالی دی لعنت بھی اتنی بڑی ہوندی کیونکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نو خالق کائنات نے کچھ عجیب شاناں عطا کی تھی انجے نہیں پہلا نمبر ملیا او دے وچ وجوہات ہیں امام شعبی رحمت اللہ تعالی علیہ نے ذکر کیتا فرمایا اور کوئی صحابی ایسا نہیں نہ کوئی بندہ ایسا ہے جن خالق کائنات دی طرفوں صدیق دا لقب ملیا ہو صدیق دا لقب کس نو ملیا ہے حضرت ابو بکر صدیق نو ملیا اور یہ آپ دی اس فضیلت دا منہ بولدا ثبوت ہے اور فرمایا دو فضیلت غار ثور وچ ہجرت والی دناں وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ساتھی حضرت ابو بکر صدیق رہے اوتھے بھی اور کسے نہیں پہنچنا نہ او ہجرت دوبارہ ہونی نہ کسے نو مقام ملنا ہے کہ وہ حضور دے نال ترے راتاں رہے اے مقام بھی کسی اور نو حاصل نہیں ہونا فرمایا اے وجوہات ہیں جنہ دی وجہ تو حضرت ابو بکر نو پہلا نمبر ملدا پیا اور فرمایا پوری ہجرت دے وچ شروع تو لے کے آخر تک جیڑا قدم با قدم حضور دے نال جدا سفر رہا ہے وہ حضرت ابو بکر صدیق ہے اے مقام بھی آپ نو حاصل ہے اور فرمایا جس ویلے حضور علیہ الصلوۃ والسلام اس دنیا تو پردہ فرماون لگے کچھ دن پہلے جس صحابی حضور نے اپنے مصلے تے کھلاریا ہے انہاں دا نام حضرت ابو بکر صدیق ہے اے بھی مقام کسی اور نو حاصل ہو سکنا نہیں ستارہ نوازا حضور دی موجودگی وچ آپ اس دنیا تے موجود ہیں تے حضرت ابو بکر امام بن گئے گویا صحابہ نے پیغام دیتا میرے تو بعد امامت دی خوبی ہے تو وہ ابو بکر ہے تو آڈے وچوں اعلی شخصیت نو امام بنا کے جا رہے ہیں تے ابو بکر دی امامت تے جنہاں اعتراض ہوے او حضور دے اوتے اعتراض کر دین وت او ترمذی دی حدیث حکم دی ہے کہ جنہاں ابو بکر دی گستاخی ہوندی ہے جنہاں دی زباناں چوں حضور دے انتخاب دے بھی گستاخ ہوندے گویا او آخر ہوندے کہ اللہ دے محبوب نے صحیح بندہ نہ مصلی تے کھلاریا مڑو نہ گستاخی ابو بکر دی کیتی ہے یا نال اللہ دے محبوب دی بھی کیتی حضور نے مصلی تے حضرت ابو بکر نو کھلار کے دسیا کہ میرا انتخاب تواڈے وچوں ابو بکر دے اوتے ہے کیونکہ جیڑی فضیلت میرے اللہ نے ابو بکر دی اس شخصیت دی وجہ تو دیتی ہے اور کسی حاصل نہیں تے ایمان تاں بچدا ہے جو بندہ حضور دے اس انتخاب نو بھی مننے کہ حضور نے حق امام بنایا ہے ابو بکر نو اور اسی حضور دی نبوت نو بھی مندے ہاں اور ابو بکر دی اس امامت نو بھی مندے ہاں جس نو اللہ دے محبوب عطا کر کے اور
4 نسلاں حضرت ابو بکر صدیق دیاں صحابی ہیں. یہ بھی فضیلت اور کسی ناصل خود بھی صحابی. باپ ابو قحافہ نے بھی اسلام قبول کیتا صحابی بن گئے. بیٹے عبد الرحمن بھی صحابی بنے. انہاں دے بیٹے ابو عتیق محمد بھی صحابی بنے. اے 4 شخصیات نو صحابہ دا درجہ 4 نسلن ملیا ہے. یہ بھی سعادت ابو بکر صدیق نو حاصل ہوئی. اللہ اکبر. حضرات محترم خالق کائنات نے اللہ دے محبوب نو سارے صحابہ چن کے دیتے. اللہ دے محبوب فرمائندے لوگو میرے اللہ نے میں محمد نو جڑی جماعت دیتی ہے بڑی چن کے دیتی ہے. ایک ایک صحابی اعلی مقام والا. اور فرمایا انہاں دے وچوں جڑے میرے اصحاب ہیں کچھ ایسے ہیں. مستدرک للحاکم دی روایت حضور فرماندے نے انہاں صحابہ دے وچوں میرے اللہ نے کنان میرا وزیر بنایا ہے. شوق نہ رکھو سبحان اللہ. کچھ صحابہ ہیں جڑے اللہ دے محبوب دے وزیر بن گئے. دوسری روایت وچ اللہ دے محبوب فرمایا کہ وزیر آیا فی الارض و وزیر آیا فی السماء. 2 وزیر میرے اللہ نے میرے آسمانوں تے مقرر کیتے نے جبریل اور میکائیل نے. 2 وزیر میرے اللہ نے اس دنیا تے میرے بنائے نے. ابو بکر تے عمر نو میرے رب نے میرا وزیر بنایا. گویا جنن وزیر بنایا جا رہا اعتماد ہے تے وزیر بنایا جا رہا. یا تے آکھو اللہ دے محبوب نو پتہ ہی کوئی نہ بڑے کچے بندے وزیر بنا لین جنہ دا ایمان ہی ٹھیک نہ. اللہ رب العزت نے وزیر انجے بڑا کے دے دیتے. نہیں حضور دی عقل بھی پختہ نبوت دا فہم بھی پختہ خالق کائنات دا انتخاب بھی اعلی. وزیر اللہ رب العزت نے حضور دے بنائے. ابو بکر و عمر کائنات چن کے وزیر بنائے. اور فرمایا ان صحابہ دے وچوں کچھ میرے وزیر بنائے کچھ میرے مددگار بنائے جنہاں نے میں محمد دی قدم با قدم مدد کیتی ہے. مل کے آکھو صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم. اور فرمایا انہاں میرے صحابہ دے وچوں کچھ میرے سسرالی رشتہ دار میرے اللہ نے بنائے. کی بنائے؟ سسرالی رشتہ دار جن نال میری شادی ہوئی. حضور دیاں شادیاں اللہ دے امر نال ہوئیاں یا آپے ہی ہوندیاں گئیاں؟ اللہ دے امر نال ہوئی. حضور دا کوئی کم اللہ دے امر تو خالی نہیں. خالق کائنات نے خود اعلان فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. فرمایا میرا محبوب اپنی مرضی نال بولدا نہیں. ان هو الا وحی یوحی جڑا میں اللہ رب العزت وہی کردا میرا محبوب وہی بولی بولدا. اللہ دے محبوب دے عملان اپنے رب تعالی دی تائید حاصل ہے. حضور دیاں شادیاں بھی اللہ دے امر نال ہوئیاں. جنہ لوگاں دا اے یقین ہوے ویکھو حیرانگی دی گل جنہ لوگاں دا اے یقین ہوے کہ حضور دی بیٹی حضرت فاطمہ تو زہرا سلام اللہ علیہا دی شادی اللہ دے امر نال حضرت علی شیر خدا نال ہوئی ہے. بڑے لوگ دعوے نال آکھدے اسی بھی اس گل نو بڑی محبت نال بیان کردے ہاں کہ بالکل انجے گل ہے. حضرت فاطمہ دی شادی اللہ تعالی دے امر نال حضرت علی نال ہوئی ہے. ہور صحابہ نے بھی رشتہ منگیا ہے لیکن امر اے آ کہ حضرت فاطمہ دی شادی حضرت علی نال ہوے. انہاں لوگاں تھوڑا جہا عقل نال سوچنا چاہیے جے اے من رہے ہو
کہ حضور دی بیٹی دی شادی اللہ رب العزت دے امر نال ہو رہی ہے، تے پھر اے وی منو نا کہ اللہ دے محبوب دیاں اپنیاں شادیاں بھی اللہ تعالی دے امر. اللہ اکبر. حضور دی بیٹیاں دی شادی اللہ دے امر نال ہوئی ہے تے اپنی شادی اللہ دے امر نال نہیں ہوئی، امر نال ہوئی. حضرت عمر بن خطاب دی بیٹی حضرت حفصہ حضور دی بیوی ہیں. شوق نال آکھو سبحان اللہ. دے امر نال ہی بیوی بنی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی حضرت عائشہ صدیقہ مومناں دی ماں بنیاں، اللہ تعالیٰ دے امر نال ہی بنیاں. جنہاں رب اتنا قریب کرے کہ انہاں دیاں بیٹیاں حضور دیاں بیویاں بنا دے وے، تسی انہاں لوگوں نہیں سمجھے ہویا کہ یہ تنقید دے قابل ہے. کائنات وچوں اللہ رب العزت نے انہاں چنے ہیں تاں حضور دا سسرالی رشتہ انہاں دے نال گڈایا. یہ چار انجے تے نہیں نا اعلی مرتبیاں تے. دو دیاں بیٹیاں حضور دے گھر ہیں، حضرت ابو بکر دی بیٹی عائشہ اور حضرت عمر دی بیٹی حفصہ رضی اللہ تعالی عنہم اجمعین. اور دو دے گھر حضور دیاں بیٹیاں. حضرت عثمان دے گھر حضور دیاں دو بیٹیاں ہیں. حضرت مولا علی شریف خدا کرم اللہ تعالی وجہ الکریم دے گھر حضور دی بیٹی فاطمہ الزہرا. تے اے چار رشتے دور دے ہیں یا قریب دے ہیں؟ کی ہیں؟ قریب دے ہیں. صحابہ سارے ہی اعلی مقام والے ہیں، پر اتنے قریبی چار رشتے اور کیوں صحابہ؟ اے قربت دیاں اعلی روایتاں نے. اور فرمایا میرے اللہ نے انہاں وچوں ہی میرے کچھ رشتہ دار قریبی بنا دیتے ہیں، سسرالی رشتے بھی انہاں وچ بڑھائے. فرمایا جیڑا شخص انہاں برا آکھے، مستدرک حاکم دی روایت میں الفاظ سنے جیڑے انہاں برا آکھن، ابو بکر عمر عثمان علی دے بارے برے الفاظ بولن، فرمایا انہاں دے اوتے اللہ دی لعنت، فرشتیاں دی لعنت، سارے انساناں دی لعنت ایسے برے لوگاں دے اوتے. فرمایا قیامت والے دن اگلی گل بھی زگت ہے. فرمایا نہ انہاں دا کوئی فرض قبول ہے نہ انہاں دا کوئی نفل قبول ہے، انہاں ظلم ہی ایڈا کیتا ہے. انہاں ابو بکر عمر عثمان دے بارے زبان دراز کیتی، علی دے بارے زبان دراز کیتی، انہاں دی عبادت قبول نہیں ہو سکتی. پتہ لگا کہ او صحابہ نے جنہاں دے بارے کوئی گل کرے اللہ رب العزت نو اتنا غصہ آندا ہے کہ اپنے اگے کیتے ہوئے سجدے بھی میرا رب فرمیندا میں قبول نہیں، میں او دے سجدے قبول نہیں جے دل وچ حضور دے صحابہ دی عزت. عبادت میری ہے پر ذہن ہوے جے وچ حضور دے صحابہ دی محبت ہے. فرمایا تاں عبادت قبول ہے، صرف سجدے کروانا مقصد نہیں، تھان تربیت دینا مقصد ہے کہ جنہاں میں اپنے نبی دا ساتھی بنایا ہے وہ کوئی عام لوگ نہ. میں تو انہاں دے نال اپنی عبادت کی قبولیت کو جوڑ دیتا ہے. میں ایسے لوگوں کی عبادت کی ضرورت نہیں جنہاں دے سینے ابو بکر عمر عثمان اور علی دے بغض وچ بھرے ہوئے ہون. فرمایا انہاں دی کوئی عبادت قبول نہیں. امام حاکم نے مستدرک وچ روایت ذکر کیتی ہے کہ انہاں لوگوں دی کوئی عبادت قبول نہیں جنہاں دے سینے وچ انہاں لوگوں دا بغض ہو. تے پھر اے پتہ لگ گیا نا کہ اے لوگ اعلی لوگ ہیں، اے لوگ اعلی لوگ ہیں، سارے صحابہ ہی اعلی، لیکن انہاں جوان اللہ تعالیٰ نے خاص قربت عطا کی تھی. اس واسطے ابھی کہنے ہیں کہ سونے نے حضور سیدے یار سارے سونے نے. جیڑا جیڑا پڑھ سکتا ہے تو سونے نے حضور سیدے یار سارے سونے نے، سونے حضور سیدے یار سارے سونے نے. سارے صحابہ وچ
یار بڑے سونے نے پیڑے پیڑے منیا تے بڑیا صدیقے سب تو پہلے جس نے اللہ دے محبوب دی نبوت دی صداقت دی گواہی دیتی ہے بچیاں دے وچوں حضرت علی شیر خدا مرداں دے وچوں حضرت ابو بکر صدیق عورتاں دے وچوں حضرت خدیجہ الکبریٰ غلاماں دے وچوں حضرت زید بن حارثہ تے جس نے مرداں دے وچوں سب تو پہلے گواہی دیتی ہے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون اللہ دا قرآن فرمائندا ہے جڑا سچائی لے کے میرا محبوب آیا ہے والذی جاء بالصدق وصدق به اور جس نے تصدیق کی ہے سب تو پہلے فرمایا اولئک هم المتقون یہی تو وہ لوگ ہیں جنہاں میں متقیاں دا سردار بنایا پہلے پہلے منیا تے بنیا صدیقے پہلے پہلے منیا تے بنیا صدیقے اللہ سائیں نے حضور دا جوڑیا رفیقے رفیق کا دن ساتھی بیلی بچپن تو لے کے آخری لمحے تک حضرت ابو بکر صدیق حضور دے نال ہے عمر دے وچ بھی اکو جتنے عام 2 سالاں دا فرق ہے ساری زندگی حضور دے نال نال گزری نبوت تو پہلے دے بھی بیلی ہے اور نبوت تو بعد دے بھی پھر غار دے وچ بھی اکٹھے ہیں تو پھر سمجھ آ جاوے تے آکھو سبحان اللہ مزار دے وچ بھی اکٹھے ہیں پہلے پہلے منیا تے بنیا صدیقے اللہ سائیں نے حضور دا جوڑیا رفیقے غار تے مزار والے پیار بڑے سوڑے دے حضور سائیں دے یار بڑے اے حضور دے صحابہ دی شان ہے اور مزار بھی خالق کائنات نے اکٹھے دیتے ترمذی شریف دی روایت ہے حضور علیہ الصلوۃ والسلام نے ایک اس تو اگلی گل بھی کیتی ہے شوق نال آکھو سبحان اللہ بچپن دے ساتھی جوانی دے ساتھی نبوت تو پہلے دے ساتھی نبوت تو بعد دے ساتھی سفر دے ساتھی حضر دے ساتھی جنگاں دے ساتھی امن دے ساتھی غربت دے ساتھی خوشحالی دے ساتھی رشتیاں دے ساتھی اور وصال تو بعد مزار دے ساتھی حضور نے اس تو اگلی گل کی فرمایا میرے صحابہ سنو کل قیامت والے دے خالق کائنات نے جس وقت لوگن قبراں وچوں اٹھاونا ہے فرمایا سب تو پہلے میں محمد کی قبر پھٹے گا سب تو پہلے میں اپنی قبر چوں باہر آواں گا اور فرمایا جویں اج ویندے پئے ہو مسجد نبوی وچ حضور تشریف لے آ رہے ہیں ایک ہاتھ وچ حضرت ابو بکر دا ہاتھ تھا دوسرے ہاتھ وچ حضرت عمر دا ہاتھ تھا فرمایا اس منظر کو یاد رکھو ہاکذا نبعث یوم القیامہ فرمایا انجی قیامت والے دن میرے رب نے ساڈا گٹھیا اٹھاونا ہے اللہ اکبر اس تو بڑا کوئی ساتھ ہے زندگی دا بھی ساتھ قبر دا بھی ساتھ پھر حضور فرمائندے حشر دا بھی ساتھ
اجن تین شک ہے کہ ابو بکر پتہ نہیں چنگے بندے آن کے نہ ٹھیک بندے و تیرا اپنا تیرا اتنے بخت خراب ہو گئے تے حضور جی دے حشر تک دے ساتھ ہونے دی گواہی دے رہے تے تو آ کے پتہ نہیں ٹھیک آن کے نہ ٹھیک نہیں، ایک گواہی آئی کہ جتھے انہاں دا مقام ہے اوتھے تعینات وچ کسی اور دا مقام نہیں۔ مزاراں دی قربت پیغام دے رہی ہے کہ سوچو اللہ رب العزت اپنے محبوب نے نیک لوگوں دے کول سلایا ہے، اللہ لوگوں دے کول سلایا ہے، اپنے محبوب نے برے لوگوں دے کول نہیں سنایا۔ تو پھر حق ہی ہے، نجات تاں ہی ہے جڑے حضور دے یار بنے تو انہاں دا یار بن جائے۔ اس واسطے اسی کہنے ہیں کہ بن یار نبی دے یار دا بن یار ناج بد بدلے بن یار نبی دے یار دا بن یار نبی دے یار دا بن یار نبی دے یار دا جو شک ہووی تے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دے بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا، کیونکہ اللہ دے محبوب فرما رہے ہیں جیڑا میرے یاراں دا یار نہیں بنیا اس تے اللہ دی بھی لعنت ہے، فرشتیاں دی بھی لعنت ہے، کل انساناں دی بھی لعنت ہے، انہاں دا فرض قبول نہیں، نفل قبول انہاں دی کوئی شے قبول نہیں۔ اس واسطے سنی آدھے نے جیڑا چو یاراں دا او یار نہیں او تے بیڑا ہونا پار نہیں، او تے کلمے دا اعتبار نہیں، پڑھو لا الہ لا محمد رسول اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ اگلے جمعۃ المبارک تے ساڈا موضوع ہے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ واسطے اللہ رب العزت نے قرآن میں اتارے ہے۔ شوق نال آکھو سبحان اللہ۔ انہاں دا ذکر قرآن وچ آ جائے، جنہاں دا ذکر قرآن وچ آوے، اس بندے نال اگر تیری نہیں بنے آئی تے اے دا مطلب ہے تیری قرآن نال بھی نہیں بنے آئی۔ ساڈا موضوع اگلے جمعۃ المبارک ہے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے ذکر دے متعلق جڑیاں آیات اتریاں حضور نے اپنے صحابہ سنائیاں اور صحابہ گواہی دیندے آن کہ اے ایتاں حضور واسطے اور آپ دی وساطت نال حضرت ابو بکر صدیق واسطے اتری۔ اللہ رب العزت ان ہستیاں دا قدر پہچانن دی توفیق نصیب فرمائے۔ وفا علیہ